لو جی، السلام علیکم جی ناظرین۔ اج فیر اسیں لاہور چ، حافظ شہزادہ ساڈے نال۔ حافظ صاحب، کی حال آ؟ ٹھیک اے جی۔ ساڈے نال ایہہ کریکٹر تسیں دیکھیا؟ ہاں، اوہنوں بس وجی سی بھا جی، پہلے ٹھیک سیگا سی۔ نال بیٹھا پوریا۔ اسیں لاہور شالامار ہاسپٹل دے بالکل سامنے بیٹھے آں، شبنم سینٹر چ، پوڑیاں چ۔ ساڈے نال حافظ صاحب۔ حافظ صاحب۔ جی، جی۔ پچھلا پروگرام کیسا گیا؟ بہت اچھا گیا جی۔ ہاں جی۔ توں کی، مطلب، ایہہ کی اے؟ کی ایڈریس اے تیرا؟ ایڈریس، میں جناب ایتھے ٹکٹاں کٹنا سی۔ ایڈریس کی؟ میں کہیا تیرا ایہہ ٹکٹ میں کٹی نہیں گئی جی۔ ایڈریس، ایڈریس ہور ہوندا، ایڈریس ہور ہوندا۔ Address, I know address, sir. Address کی میں کہیا تیرا؟ سر، ایکچولی میں، I am coming for the ایہہ کٹنگ کردا جی۔ Your meet, not for the meeting. جنے وی کمینے آئے ہوندے نیں۔ کلا، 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 کلا۔ اک منٹ بھا جی۔ ہاں جی۔ کھوتا ستا ہوندا، اک منٹ سو جا۔ تو میں آ رہا تھا تو جانی بھائی، پتا چلا کہ آپ آئے ہیں تو، ماشاءاللہ۔ تو 2-3 منٹ میں میں آپ کے پاس آ گیا ہوں۔ اچھا ناظرین، گل اے، دو سنگر، حافظ وی سنگر آ تے غفار تے ماشاءاللہ تہانوں پتا ای اے، بڑا اچھا سنگر آ۔ ہاں جی۔ تے حافظ صاحب ایہہ گانا شروع کرن گے تے دوواں چوں اسیں دیکھاں گے کہ حافظ، ہاں جی۔ مقابلہ ایس ٹائم تیرا بھلا کیہدے نال؟ کیہدے نال جی؟ فل ماری ٹائپ کریکٹر نال۔ اچھا، اچھا۔ ٹھیک اے، تیار آ؟ تیار آں جی۔ تیار آ؟ تیار آں جی۔ جگت مار پہلے کوئی۔ ہاں جی۔ حافظ نوں کہو، تیرے اگے 10,000 دا مجمع وا۔ میرے اگے 1000 دا مجمع وی نہیں، صرف چار پنج جنے نیں۔ ایہہ تینوں کتھوں پتا؟ لے، میں ٹوہ لیا۔ ہیں؟ میں ٹوہ لیا۔ حافظ، تینوں نہیں پتا، آپاں ایس ٹائم بیٹھے آں سٹیڈیم چ۔ اچھا۔ ہاں۔ نہیں، آپاں سٹیڈیم چ نہیں بیٹھے۔ ہاں۔ آپاں پوڑیاں چ بیٹھے آں۔ اچھا، چل، چل بئی۔ تسیں اکثر جتھے بیٹھے ہوندے بھا جی، اوہی جگہ۔ چل یار، اوئے غفار۔ جی سر۔ چل۔ سر، میں ایہناں نوں کوئی کوئی چیز شروع کر۔ اچھا۔ حافظ دا اسیں دیکھنا، حافظ کڈا کو وڈا سنگر اے۔ چل۔ ہاں جی۔ بھائی نا، سمیل کتھوں آؤن ڈئی آ؟ یار، ایہہ چوں ای آؤن ڈئی اے، سپری چوں ای۔ تسیں کتے اپنے ماضی توں نہیں یاد کرن لگ پئے؟ سوری، ویورز، میں اوئے، اوئے، اوئے۔ سوری، سوٹیاں پئیاں تیرے، چل۔ کوئی گل نہیں، سوری۔ چمڑے دا کباب ہوندا۔ ویورز، ایہہ وی ساڈے نال ای اے نا۔ اچھا، پہلے میں تہانوں دساں، ایہنوں باہروں پھڑ کے لیائے نیں تے لیائے بھلا کداں؟ ہاں جی۔ ہن ایہنوں نہیں سی پتا کہ ایہہ باہر کتے ویچ رہیا اپنیاں ہینڈ فریاں، جو کم کردا۔ ہاں جی۔ تے کی کیتا جا کے؟ میں ایہنوں جا کے، میں کہیا، مینوں پچھانیا؟ کہندا، جی بھائی، کون او تسیں؟ میں کہیا، تیرے چ ہمت نہیں نا قسط دین دی، تے چیز لئی دی وی نہیں ہوندی۔ تینوں میں کہیا میں ڈالے چ پاؤنا۔ پچھوں آ گیا حسنین، حسنین نے کہندا ہتھ رکھیا، میں کہیا چاقو مار دے۔ تے چاقو مار دے، ڈر گیا، رون لگا سی کتا۔ گھوڑیاں نوں دم کرن والی بلی ہوندی، کھلو جا بھا جی۔ تے اوہ جناب، اکثر ایہناں نے مینوں جا کے چیک کیتا تے میں تھوڑا جیہا گھبرا گیا۔ حافظ، میرا دل کردا میں تیریاں اکھاں کھول دیاں۔ دل ہلے کرن ڈیا، میں تیرا منہ۔ یار، 6000 دا لینس ہوندا، توں میریاں کیویں اکھاں کھولنیاں نیں؟ اللہ معافی دے، حافظ ایہہ وی نہیں کہہ سکدا، مینوں فرشتے نظر آؤن ڈئے۔ ہاں جی۔ میں کہیا انڈر گراؤنڈ گناہگار ہوندا اے۔ حافظ۔ ڈسپرین دی گولی ہوندی۔ ہاں، مجھ دیاں جتیاں ہوندیاں بیٹے۔ گھوڑے دا پرس ہوندا بیٹے۔ جراب چ پیسے جوڑے ہوندے۔ اوہو۔ قبر تے پرس پیا ہوندا۔ قبرستان چ مصالحہ لایا۔ ایہہ کی کردا مرے؟ پٹرول دا دیوا ہوندا۔ اپنے سر تے گناہگار ہون والیا۔ 6 وجے اٹھ کے نہاؤن والیا۔ اکشے دے کریکٹر کرن والیا۔ میں کہندا 6 وجے اٹھ کے، میں کہیا نہاؤن والیا۔ اکشے دا کریکٹر کرن والیا۔ جونی دیور دا کچھا ہوندا۔ لے جونی دیور۔ لے جونی دیور۔ واہ، واہ، واہ۔ جونی تیرا دیور دیوانہ۔ ہاں، ہاں۔ چلو، چلو، چلو۔ گل کر دیو۔ یار، چلو۔ گانا سنا کوئی چنگا جیہا گانا سنا۔ پہلے میرے کول امرود لے بیٹھا مرے۔ سر چ نہیں ماری دا، نظر کمزور ہو جاندی اے میرے۔ اوہ ایس کر کے سر چ مارن ڈیا، نکل لینس پواؤنا۔ چل، چل یار حافظ۔ سندی نہیں کسے۔ حافظ، حافظ، توں اگے دھیان کر۔ ہاں جی۔ بلکہ توں اگے سماعت کر۔ اچھا جی۔ فرائی پین چ جھاڑو ماریا ہوندا۔ چوری جوکاں کھان والیا۔ جوکاں وی چوری کھان ڈیا۔ مرے توں ای کھانا اے۔ چڑیل دا پرس ہوندا۔ ہائے، ہائے، ہائے۔ سپ نوں جیل ہو جاندی۔ واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ کتے نوں گانو پئی ہوندی۔ چوہے the manager ہوندا۔ میں گانا سنان لگا، اک منٹ چپ کر کے۔ حافظ، چل کوئی نہیں۔ حافظ صاحب۔ ڈھول نے شیو کرائی ہوندی۔ اچھا، حافظ نوں عادت پے گئی، اوتھے جگت کر کے ایدھر آیا۔ آ دیکھیں ذرا، کداں حافظ؟ میں حافظ صاحب۔ ڈھول ستمایا ہوندا۔ حبشی دی کچھ ہوندی، میں کہیا۔ او مرے حافظ، کی تینوں پیار لین دی عادت پئی؟ ہاں، ہاں، میں حافظ صاحب۔ توں گانا شروع کر یار۔ جی، حافظ صاحب نوں اوہدے نال سروائیو کر یار۔ گانا شروع کر۔ حافظ، چپ کر جا یار۔ نروس نہ ہو۔ حافظ، ایدھر ویکھ توں۔ اچھا جی۔ چل۔ واہ واہ۔ چپ حافظ، چپ۔ واہ واہ۔ کون کہندا اے کہ تیری چاہت توں بے خبر آں؟ ذرا پچھ میرے بستر دے ہر شکندے کولوں۔ واہ واہ واہ۔ واہ۔ واہ واہ۔ اپنی گل کر کے تے ہر کوئی ٹر جاندا اے۔ آہا۔ اسیں بچپن توں ویکھیا موقعے تے محل نوں۔ اسیں اج وی، اسیں اج مر جانا۔ مر جاؤ۔ بہتر اے، کل مر جانا بھلا کی اے۔ توں تے کدی مرنا نہیں بندیا، توں تے اوہدا بی ایں۔ آہا ہا ہائے۔ توں تے اوہدا بی ایں۔ یار حافظ، چپ کر جا۔ اکھیاں نے جھڑیاں لائیاں، اج یاداں تیریاں آئیاں نیں، وطنا نوں آ جا ڈولنا، ڈولنا، وطنا نوں آ جا ڈولنا۔ ہاں۔ دکھیے دی گل دکھیا جانے، تے سکھیے نوں کی خبراں، یار جنہاں دے موت نے مارے، تک تک روندے قبراں۔ باغاں وچ پیار والے پھل سک گئے نیں۔ واہ واہ۔ آ جا میری زندگی دے ساہ مک گئے نیں۔ دس دے علاج کوئی پیار والے دکھ دا، سجنا وچھوڑے والا پینڈا نہیں مکدا۔ تقدیر نے شاماں پائیاں، اج یاداں تیریاں آئیاں نیں، وطنا نوں آ جا ڈولنا، ڈولنا، وطنا نوں آ جا ڈولنا۔ واہ، واہ۔ ہو اکھیاں نے جھڑیاں لائیاں۔ آ سجنا تینوں درد سناواں، جیہڑی در در دی کس در دی، جیہڑا تیرے کاج سوارے، نی توں اوسے دی گل کردی۔ تے جو جس دا عاشق ہوندا، اوسے دی گل کردا۔ واہ۔ لکھ لکھ مکر بہانے پا کے اوہدے مرنے مردا۔ واہ۔ باغاں وچ پیار والے پھل سک گئے نیں، آ جا میری زندگی دے ساہ مک گئے نیں۔ روگاں وچوں ہائے۔ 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 میں وجا رہیا، توں آ کی کری جا رہیا؟ میں وی نال وجا رہیا۔ روگاں وچوں روگ برا، ہائے، تے جس دا نام غریبی۔ واہ۔ کنڈ ولا کے، کنڈ ولا کے ٹر جاندے نیں ایتھے رشتے دار قریبی۔ ہائے۔ دو بول پیار والے، ہائے۔ میرے نال بول کے، بیٹھیاں ہوندا ساری زندگی نوں رول کے۔ میرے پرچھاویں کولوں لوکی دور نسدے، گلیاں دے ککھ میرے حال اتے ہسدے۔ ہن کر نہ بے پرواہیاں، اج یاداں تیریاں آئیاں نیں، پتناں نوں آ جا ڈولنا، ڈولنا، پتناں نوں آ جا ڈولنا۔ وے ڈولنا، وے ڈولنا، وے ڈولنا، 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 وے ڈولنا، ڈولنا۔ واہ، واہ، واہ۔ واہ واہ سفری بھائی، کیا بات، مزہ آ گیا بھائی۔ واہ، واہ۔ کیا کہنے، واہ، واہ۔ حافظ صاحب، میری انگل گھٹی اے۔ ماضی۔ واہ، واہ، واہ۔ استاد جی، کی ہو گیا؟ پراں رہے نیں۔ او یار، کناری جیہی اچی اے ایہدی۔ کناری اچی؟ آہو۔ تے اوہ اتلی پوڑی ہور چڑھ جاؤ۔ چلھے نوں بخار چڑھیا ہوندا سرکار، نئیں ہٹنے نا تسیں۔ سپنی بہت اچھے یار۔ ناظرین، ایہہ گل ایہہ اے کہ ایہہ ساڈا شغل میلہ اے، ساڈا کلچر آ پنجابیاں دا۔ ہاں جی۔ لیکن اصل جیہڑا سپنی کول ٹیلنٹ آ، غفار کول، ہاں جی۔ اوہ ماشاءاللہ تسیں دیکھ لیا۔ ایہہ باقی تسیں ایہہ نئیں سمجھنا کہ پتہ نئیں اے، ایہہ ساڈا اک پیار محبت، ساڈی اک اوہ کی ایہنوں کہندے، سینس آف ہیومر آ پنجابیاں دی، بھاویں لاہوری ہووے، بھاویں فیصل آبادی ہووے۔ ہاں جی۔ چلھا نئیں ہوندا چلھا؟ ہاں جی۔ اوہدیاں پتیاں کڈھ کے نا اوہدے تے شیمپو لائی جاوے۔ واہ واہ۔ کہندا اے کی اے؟ کہندا وی ٹیکنالوجی۔ بری بات۔ اوہدے کی ہویا؟ سمیل جیہی پتہ نئیں کیوں آن ڈئی۔ بھا جی، ایہنوں کوئی سمیل پیڈ لگدا پیا۔ یار مٹھے توں کتھوں مٹھا بھا جی، 1.5 گھنٹے دا کڑاوت چھڈی جاندا۔ اپنی فوج وچ سانڈھو رکھیا ہوندا۔ ہاں جی۔ بٹوے چ سانڈھو رکھیا ہوندا۔ بٹوے چ سانڈھو رکھیا ہوندا۔ دھپے بلب بلیا ہوندا۔ ٹوبے نے کھیر کھادی ہوندی۔ ایہہ تے توں حجت کرن ڈیا نا۔ چبرجی تے چٹنی پائی ہوندی۔ چبرجی تے چٹنی پائی ہوندی۔ گیس تے چلن والا کتا ہوندا۔ لے، گیس تے چلن یار حافظ، سنا یار کچھ۔ وچھڑ جنہاں دے واہ۔ یار نئیں جاندے۔ واہ، واہ، واہ۔ کیا کہنے حافظ۔ اوہ کد روون تھوڑا، ساڈا تے ایہہ روگ اے سجنو۔ واہ، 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 واہ۔ تے جیہدا نام وچھوڑا۔ واہ۔ بھاویں نہ جدائیاں ساڈے نال وے، او ساتھوں رویا نئیں او جانا، رویا نئیں او جانا۔ جینا ساڈا کرنا محال وے، او ساتھوں رویا نئیں او جانا، ہائے رویا نئیں او جانا۔ ٹر جاندے پردیس جیہڑے مڑ نئیں آؤندے، یا وسدے نیں دور نئیں کدی پھیرا پاؤندے۔ واہ، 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 واہ۔ ٹر جاندے پردیس جیہڑے مڑ نئیں آؤندے، یا وسدے نیں دور نئیں کدی پھیرا پاؤندے۔ آویں مڑ وطناں تے، ہائے، آویں مڑ وطناں تے، مندڑا نہ کریں ساڈا حال وے، ساتھوں رویا نئیں او جانا، رویا نئیں او جانا۔ بھاویں نہ جدائیاں ساڈے نال وے، ہو، ساتھوں رویا نئیں او جانا، رویا نئیں او جانا۔ حسن کہندا میں سب توں وڈا، میری دنیا زیارت کردی۔ دولت کہندی میں سب توں وڈی، میرا خلقت پانی بھردی۔ عقل کہندی، عقل کہندی میں سب توں وڈی، میں وچ کچہری جا لڑدی۔ تقدیر کہیا، او تسیں تینوں ای جھوٹے، میں جو چاہواں سو کردی۔ او او جاندے نیں جھلے جیہڑے رہ جان کلے، روون کندھاں اولے کدی رکھاں تھلے۔ تتی ریت کڑاہیاں دی۔ واہ واہ۔ وطناں نوں آ ماہی، نہیں او لوڑ کمائیاں دی۔ او جاندے نیں جھلے جیہڑے رہ جان کلے، روون کندھاں اولے کدی رکھاں تھلے۔ واہ، واہ، واہ۔ لگیاں دی لجپالی ہو۔ واہ، واہ، واہ۔ لگیاں دی لجپالی، بنی سوہنیا توں لجپال وے، زدوں رویا نہیں او جانا، رویا نہیں او جانا، بھاویں نہ جدائیاں ساڈے نال وے۔ او زدوں رویا نہیں او جانا، رویا نہیں او جانا، رویا نہیں او جانا۔ واہ، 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 واہ۔ او ٹھہر جا، تیرے بابے آئے آ۔ نہیں، اوہ حافظ صاحب تھوڑا جیہا اکٹھا۔ واہ واہ حافظ صاحب۔ ہاں جی، واہ واہ۔ حافظ صاحب بہت اچھے، بڑا مزہ آیا۔ واہ واہ۔ تو مکھی نوں قید کیتا ہوندا۔ حافظ۔ ہاں جی، ہاں جی۔ حافظ صاحب نے پتا کیا، حافظ صاحب نے پھوک مارنا، کہندے کہ اوہدے تے گھٹا پیا۔ ہاں جی۔ ہاں، گلا بوٹ ہوندا۔ مرغی نے واسکٹ پائی ہوندی۔ سارجنٹ کھوتی ریڑھی تے آن ڈیا ہوندا۔ سارجنٹ دا چلان کیتا ہوندا۔ واہ، واہ، واہ۔ مجھ نوں کباب کھوایا ہوندا۔ دھند چٹ ماری ہوندی۔ دھند چ کھوسا پھتیا ہوندا۔ حافظ، تینوں میں پچھلی واری 2000 دتا سی۔ دتا سی۔ مرے دو دو۔ اوہدے چوں 100 کو روپے دی برش تے پیسٹ لے لیندا، فیر کہندے استاد جی، میں ہجے سویرے کر کے آیا برش، تہانوں کی ہو گیا؟ اوتھے بیٹے ہن توں پیراں دے کر کے آیا لعنتی۔ لو جی ناظرین، گل ایہہ ہے، حافظ بہت اچھا نعت خواں آ، سپنی بہت اچھا سنگر آ۔ تہانوں لاہور چ، اوہدے گرد و نواح کتے جتھے جتھے تسی پروگرام ویکھ رہے جے، کتے تہانوں لگے کہ یار ساڈا کوئی فنکشن آ، ساڈا کوئی محفل نعت آ، حافظ نوں بلاؤنا، کوئی پروگرام آ شادی دا، کوئی گانا سننا، کوئی اچھے طریقے نال، تسی غفار نوں بلا سکدے آ۔ سر، بہت شکریہ غفار صاحب تہاڈا۔ اور ایہہ صرف ایسی رسپیکٹ حافظ دے وچ جیہڑا میں ایہناں نوں انج انج وی کیتا، اوہ جسٹ اک بس ایویں شغل سی، کنٹینیوٹی سی۔ باقی میرا ویر آ، بھرا وا۔ کہ ناظرین، اپنا بہت خیال رکھنا۔ ناظرین، اپنا بہت خیال رکھنا، ملتے ہیں بریک کے بعد۔ آئے۔ بریک نہیں، پروگرام ختم کرنا۔ اگلے پروگرام چ فیر ملاقات ہوئے گی۔ اگلے پروگرام سے پھر ملاقات ہوگی، تب تک کے لیے اجازت دیجیے۔ تب کب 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 کے لیے۔ تب تک کے لیے جن کو تب کب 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 کے لیے۔ تب تک کے لیے اجازت دیجیے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔